اور روز قیامت معصومین کی روایات موجود ہیں جداں گناہگاراں اور نیکاکاراں نو اپنے اپنے نام اعمال تھمائے ویسن کچھ بندیاں دے کھبے ہاتھ جڑے گناہگار ہوسن کچھ بندیاں دے سجے ہاتھ جڑے نیکوکار ہوسن جداں لوگ اپنے اعمال دا مشاہدہ کرسن تا انہاں لوگاں دے اندر ایک گروہ ایسا ہو سی جڑا تڑپ کے آکسی رحمان اے گناہ اساں کوئی نہ کیتے جڑے ساڈے نام اعمال وچ موجود ہیں آواز قدرت اسی میں بھلن والی ذات نہیں اے گناہ تہاڈے نہیں پر او گناہ ہیں جڑے تہاڈی اولاد کرے دی رہی ہے اگر تساں صحیح تربیت کیتی ہوئے ہا او اے گناہ نہ کرن ہا تہاڈی بد تربیت دی وجہ تو تہاڈی اولاد جتنی گناہ شریک ہے تساں بھی برابر دے اتنے ہی گناہ دے اندر شریک جتنا تہاڈی اولاد نو عذاب دیتا ویسی اتنا ہی تہانوں عذاب اور دوسرا جدہ نیکوکاراں دے ہاتھ وچ عمل آسن تا کچھ بندے حیران ہو کے پوچھتے رحمان اللہ یہ نیکیاں تا کوئی نہ کیتیاں اے عمل تے میں اپنے ہاتھ نال انجام کوئی نہ دیتے رحمان فرمائے بندے خدا اے تیرے عمل نہیں اے تیری اولاد دے کیتے ہوئے عمل ہیں تو اتنی خوبصورت تربیت کیتی ہے جڑیاں نیکیاں او کرتے رہن اساں تیرے نام اعمال وچ اس نو برابر دا شریک لکھتے رہے اساں پھر بھی اجر عطا کیتا ہے اور تیرے اس بیٹے نو بھی اس نیکی دا اجر اتنا عظیم کام ہے کہ لوگ اجے تک متوجہ نہیں اتنا پیارا اس علاقے دا ماحول اتنی مساجد امام برگاہ درسگاہ پڑھاون والے موجود وہ دے باوجود اگر کوئی غافل ہے تو شاید اس دنیا تے 4 دن گزر جاون معصوم فرمائندے پہن باقاعدہ امیر المومنین دا فرمان میں طالب علم نے خود ہتھاں نال پڑھے فرمایا دنیا دے درہم و دینار شاید وراثت وچ نہ دیویں تا گزارا ہو ونجے لیکن اولاد دی تربیت اے حق کے جڑا روز قیامت والد کو سوال کیتا ویسے اور اس دا اثر کتنا زیادہ ہے اگر تساں اور میں اپنے بیٹے نو اپنے بچے نو نیکی دے رستے والے پاسے لاندے ہاں تے بس ساتھ سامنے وہ واقعہ موجود ہے سرور کائنات حسنین دے پاک نانا زہرا دے پاک بابا جنت البقیع قبرستان جو گزر ہویا اپنے صحابہ نو فرمایا جلدی دے نال اس قبرستان جو گزر جاؤ صحابہ یہ پوچھے رحمت العالمین نبی اتنی جلدی دی وجہ کیا ہے فرمایا اس قبرستان وچ قبر والے تے عذاب پہ ہوندے جڑا میں محمد مصطفیٰ برداشت نہیں کر سکتا جو میں رحمت العالمین کچھ دنوں بعد دوبارہ اسے قبرستان جو گزرے تا ہن آرام آرام نال قدم رکھے زہرا دے پاک بابے صحابہ نے تعجب نال پوچھا یا رسول اللہ اس پیارے قبرستان جو گزرے ہیں اس قبر کو لو گزرے ہیں تو سن جلدی چلے ہو جو قبر صاحب قبر تے عذاب پہ ہو رہے آج حرام نال پہ بہنے ہو اس وقت رسول خدا نے حسنین نے پاک نانا نے فرمایا اس دیارے جہنمی آئی آج صاحب قبر جنتی ہوگی انہیں حیران ہو کے پوچھے صحابہ نے یا رسول اللہ کہ ممکن ہے بندہ قبر ہی ٹوٹ جاوے تا جہنمی ہوئے اور قبر ہی جنتی ہو جاوے رسول خدا فرمایا اپنے بعد کوئی چنگا بیٹا چھوڑ گیا ہا جس دی تھوڑی گئی تربیت کر لیا آج وہ بچہ مدرسے گئے آج اس بچے نے استاد کھولو بسم اللہ دا سبق حاصل کیتے جدا استاد نے بسم اللہ پڑھائی ہے شاگرد نے اس دے بیٹے نے بسم اللہ پڑھی ہے جدا اس پڑھے بسم اللہ الرحمن الرحیم اللہ نے اس بسم اللہ دی عظمت دے صدقے اس بچے دے والد دے سارے گناہ معاف کر چھوڑے اس تو عذاب ہٹا چھوڑے فقط عذاب نہیں ہٹایا رحمان نے واجبت لہ الجنہ صاحب قبر تے اس بسم اللہ دے صدقے جنت نو واجب کرا دے میرے عزیزوں یہ اثر ہے تربیت یہ اثر ہے قوت